ساڈے اسلام آباد توں تشریف لے آئے ہوئے دوست اپنے ارمان پیش کرسن۔ جناب بھائی صفدر حسین صفدر سلیانہ صاحب، جناب صفدر حسین صفدر سلیانہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ ہاں مثل پرانے کپڑے دی، جیندی صفدر اے تخلیق اے۔ مہربانی، مہربانی۔ کہ ہاں مثل پرانے کپڑے دی، جیندی صفدر اے تخلیق اے، جیں تلخ حقائق دی کیتی ہے لفظاں دے وچ تفریق اے۔ جیں تلخ حقائق دی کیتی ہے لفظاں دے وچ تفریق اے۔ اور جیں ساری زندگی رکھیا ہے دکھ اپنے نال فریق اے۔ میرا دعویٰ اے اس دیاں لکھتاں تے بہہ کرسن لوک تحقیق اے۔ میرا دعویٰ اے اس دیاں لکھتاں تے بہہ کرسن لوک تحقیق اے۔ اور ادب دا راجہ ٹریا ہے، جیندا ہر اک شعر کمال اے۔ دے باہندی اے خلقت ہر تھارے، اوہدی گل گل نال مثال اے۔ کہ ادب دا راجہ ٹریا ہے، جیندا ہر اک شعر کمال اے۔ دے باہندی اے خلقت ہر تھارے، اوہدی گل گل نال مثال اے۔ اور فرمان جناب دا صفدر میں انج کیتا ہے سچ بھائیوال اے، جو تیری قبر تے رکھ کے دل اپنا لمب چھوڑیا ہے گارے نال اے۔ مہربانی، مہربانی شاہ جی، مہربانی، مہربانی جی۔ کہ ادب دا راجہ ٹریا ہے، جیندا ہر اک شعر کمال اے۔ دے باہندی اے خلقت ہر تھارے، اوہدی گل گل نال مثال اے۔ اور فرمان جناب دا صفدر میں انج کیتا ہے سچ بھائیوال اے، جو تیری قبر تے رکھ کے دل اپنا لمب چھوڑیا ہے گارے نال اے۔ مہربانی۔ کہ وڈے رکھ آئے ادب دی دنیا دے، تساں تائب بروٹیاں کئی نہ آئے۔ مہربانی، مہربانی شاہ جی، مہربانی، مہربانی۔ کہ وڈے رکھ آئے ادب دی بوٹیاں دے، وڈے رکھ آئے ادب دی دنیا دے، تساں تائب بروٹیاں کئی نہ آئے۔ سانوں ادن دا علم اے قسم خدا دی، اکھیں اجاں تائیں نوٹیاں کئی نہ آئے۔ مہربانی، مہربانی شاہ جی، مہربانی، مہربانی شاہ جی۔ کہ وڈے رکھ آئے ادب دی دنیا دے، تساں تائب بروٹیاں کئی نہ آئے۔ سانوں ادن دا علم اے قسم خدا دی، اکھیں اجاں تائیں نوٹیاں کئی نہ آئے۔ اور شاہ جی کہ پنج آپ، پنج آپ پنجابی بولی دے، تساں محض گھگھوٹیاں کئی نہ آئے۔ چھڈ گئے او صفدر سر دیاں پینگھاں، اجاں رج کے جھوٹیاں کئی نہ آئے۔ مہربانی شاہ جی، مہربانی، مہربانی شاہ جی، مہربانی جی، جی ضرور، ضرور جی، ضرور۔ کہ وڈے رکھ آئے ادب دی دنیا دے، تساں تائب بروٹیاں کئی نہ آئے۔ سانوں ادن دا علم اے قسم خدا دی، اکھاں اجاں تائیں نوٹیاں کئی نہ آئے۔ اور پنج آپ پنجابی بولی دے، تساں محض گھگھوٹیاں کائینائے۔ چھڈ گئے او صفدر سر دیاں پینگھاں، اجاں رج کے جھوٹیاں کائینائے۔